دوستو، عزیزو، زندگی وچ چنگا تعلق وی سرمائے دی طرح ہے۔ بات فقیر دی نوٹ کرو۔ چنگے بندے نال تعلق ہونا، ایہہ سرمایہ ہے۔ صرف کاغذی نوٹ سرمایہ نہیں ہوندے، چنگیاں بندیاں نال تعلق وی سرمایہ ہے۔ جویں نکاح دا رشتہ ہے، پیری مریدی دا رشتہ ہے، میاں بیوی دا رشتہ ہے، بھیناں بھراواں دا رشتہ ہے، ایویں اچھے انسان نال دوستی دا تے محبت دا تعلق وی اک رشتہ ہے۔ اور ایہہ جویں دے بندیاں نال ہووے، اونج دا بندے دی شخصیت ہے۔ یعنی آپ دی لین جیہو جیہاں بندیاں نال بن گئی، تہاڈی شخصیت اتے اس دے اثرات آہستہ آہستہ مرتب ہون گے۔ تو اس واسطے میرے حضور نے فرمایا ہے، المرء علی دین خلیلہ، بندہ اپنے بیلی دے عقیدے ورگا ہو جاندا ہے، بیلی دے ذہن ورگا ہو جاندا ہے، بیلیاں ورگا اوہدا ذہن ہو جاندا ہے۔ جیسے خلیل ہوتے ہیں نا، ویسا ہی بندہ ہو جاتا ہے۔ المرء علی دین خلیلہ فلینظر احدکم من یخالل۔ تو سرکار نے فرمایا فلینظر، اب تم دیکھو، من یخالل، وہ کون لوگ ہیں جن کے ساتھ تمہاری تنہائیاں گزرتی ہیں؟ تم کن لوگوں کے پاس اٹھتے بیٹھتے ہو؟ ان لوگوں کو پرکھا دیکھا کرو۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام آپ فرماندے نیں، حضرت ابو ہریرہ راوی، کہ جدوں قیامت دا دن ہووے گا تو ایسے دو آدمی جنہاں دا بچپن، دنیا وچ، جوانی، بڑھاپے وچ اکٹھ رہے ہون گے، پیار ہووے گا۔ جدوں حشر دے دن آؤن گے، واحد فی المشرق وآخر فی المغرب۔ اک انہاں وچوں اوتھے ہووے گا جتھے مشرق ہے، دوسرا ہووے گا جتھے مغرب ہے، تے اللہ فرمائے گا، انہاں نوں اکٹھیاں کرو۔ بھائی صاحب، آپ دیکھو نا، مڑ ایہدا مطلب ہویا بئی گل مکی تے کوئی نہ مرن توں بعد۔ پیار چنگیاں بندیاں نال ہویا تے گل مکی کوئی نہ، گل تے حشر والے دیہاڑے وی کھڑی رہی۔ تو میں تے آہنا ایہہ ہے چنگا۔ یقین کرو، جنت تے مڑ اللہ دی ہے نا، تے ڈھیر سوہنی، اوہدے تے شک نہیں۔ پر جے سجن جنت وچ وی نال نہ ہون تے جنت وچ سواد پورا نہیں آؤنا۔ اپنی امیجینیشن ہے نا جی، کپ چاہ دا بدھیا ہووے تے تارڑ اگے بیٹھا ہووے تے خالد بیٹھا ہووے تے بندہ وچ بیٹھا ہووے، تے اوہ چاہ پین دا ہور سواد ہونا ہے، تے جے کلا بندہ بہہ کے پیندا رہیا تے مڑ جنت وچ وی میں تے لگدا مینوں تے سواد نہیں آؤنا۔ مطلب ایہہ بھئی یار کول ہون تو جنت دیاں نعمتاں دا وی سواد ہی تاں ہونا ہے، تے اللہ ایہہ یار وی نعمت نیں، اللہ جنت وچ وی کٹھیاں کرنے نیں۔ ہاں جی۔ ایسا نہیں ہے بھئی اوہ گل بھل جانی ہے تے اوہ گل مک گئی، نہ، مکی کوئی نہیں۔ ایہہ مکی نہیں بھائی صاحب، ایہہ چلدی رہے۔ تے انج بیلیاں نوں وی کجھ ہمت کرنی چاہیدی ہے۔ پراں آ گا تھوڑا جیہا نال جنت وچ۔ لنگھ جاویوے۔ کجھ ہمت بندہ کرے تے اللہ تعالیٰ جنت بڑی سوکھی کیتی۔ سکول وچ پاس ہونا ہووے نا، سکول وچ او بندہ سکولوں پاس ہووے تے نمبر نیں 33%، ایویں؟ 33، جیہڑا 33% لے جائے او پاس۔ اچھا، ہن او بندہ گورنمنٹ دی نظر وچ اس 67 غلطیاں کیتیاں، 67 نمبر نہیں لے سکیا تے 33 لے گیا، تے گورنمنٹ پاس کر دتا ہے۔ گورنمنٹ کوئی غلطیاں اوہدیاں مڑ ویکھیاں؟ بھئی 67 غلطیاں کیتیاں تے فیل کر دیو۔ انہاں آکھیا 67 کیتیاں پر 33 لے تے گیا۔ تو اللہ نے قرآن وچ معیار الگ رکھیا ہے، اوتھے معیار 51% ہے۔ کتنے پرسنٹ؟ 51%۔ یعنی اگر کسے دیاں 50 غلطیاں نیں، جھوٹ بول بیٹھا ہے، کوئی وادھا گھاٹا کر گیا ہے، کوئی غلطی کر گیا ہے، 50 گناہ نیں، 51 نیکیاں نیں، یا 49 گناہ ہو گئے تے 51 نیکیاں ہو گئیاں، تے اللہ فرماندا ہے، فَأَمَّا مَن ثَقُلَتْ مَوَازِينُهُ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ، میں پاس کر دینا۔ اک نیکی وی گناہاں توں ودھ گئی تے اللہ تعالیٰ اس بندے نوں پاس کر چھڈیا۔ لہٰذا بھئی اوتھے 51% ہے۔ اور کوئی، دیکھو نا، ساڈا بندیاں دا اک مائنڈ سیٹ بنیا ہے۔ او بھائی، توں نماز نہیں پڑھدا؟ او آہندا، جی میں اجے داڑھی نہیں رکھی تے فیر میری او نماز کیہڑی؟ بھائیا، داڑھی نہ رکھی، جدوں شیو کرائیں گا، اوہدا گناہ ہووے گا۔ ٹھیک ہے، لیکن جے اس گناہ تیرا لکھنا ہے نا، تے توں بغیر داڑھی توں ہی نماز پڑھی تے لکھی او وی جانی ہے۔ کہ نماز پڑھی سو، او لکھ لو، داڑھی نیس رکھی، او وی لکھ لو۔ توں جھوٹ بولیا تے لکھی گیا، ایہنے جھوٹ بولیا، لکھی گیا۔ لیکن اگر توں روزہ رکھنا ہے، توں زکوٰۃ دینا ہے، توں صدقہ کرنا ہے، تو ایہہ کیویں ممکن ہے بھئی تیرا جھوٹ تے لکھیا جائے تے تیرا روزہ نہ لکھیا جائے؟ ایسا نہیں ہووے گا۔ اللہ فرماندے نیں، فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ۔ اک ذرہ وی توں نیکی کریں گا تے او وی تیرے سامنے دھری جائے گی، اک ذرہ وی توں گناہ کریں گا تے او وی تیرے سامنے دھریا جائے گا۔ اماں عائشہ صدیقہ کول اک عورت آئی، او بھکاری سی۔ اس نے سوال کیتا، ایہہ فیر سانوں سمجھان واسطے وڈیاں دیاں گلاں ہوندیاں۔ اماں جی نے اوہنوں انگور دتے دو۔ تو او اک عورت کول بیٹھی سی، اس نے آکھیا، اماں جی، ایہہ کیہڑا تسی ایہنوں دتا ہے صدقہ؟ آپ نے صرف گل سمجھانی، فرمایا، اللہ فرماندے نیں، فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ۔ چھوٹی توں چھوٹی نیکی نوں وی حقیر نہ سمجھو، اک ذرے دے برابر وی جو نیکی ہے، او سانوں مل جانی ہے۔ تو انگور وچ پتہ نہیں کتنے ذرے نیں۔ تو ایہہ ہے، حضور سرکار بازار جا رہے سن، تو کھجور دی گٹھلی، گٹک، ایہہ دیکھی تو اٹھا کے جیہڑا نال گھر سی انہاں دے اندر ڈال دتی، انہاں دے کسے کم آ جائے گی۔ تو حضور نے ایہہ چھوٹی جیہی نیکی وی ضائع نہیں کیتی۔ آپ فرماندے نیں کہ اگر بندہ چل رہیا ہے، راستے چل رہیا ہے، تو کوئی پتھر، تکلیف دہ چیز راستے چ، اوہنوں ہٹا دیو، صدقہ ہے۔ تکلیف دہ چیز نوں راستے توں ہٹا دینا صدقہ ہے۔ تو بظاہر تے چھوٹی، مسکرا دینا وی صدقہ ہی ہے۔ تو مطلب، آپ کسے وی نیکی نوں حقیر مت سمجھو، اپنے کھاتے جمع ہون دیو۔ سانوں پہلا ٹارگٹ ایہہ ہونا چاہیدا ہے، راتی سون لگیاں، کہ اج دیاں گناہواں نالوں میں نیکیاں زیادہ کر کے سونیاں نیں۔ اج مطلب ظاہر ہے اسی، اچھا، اللہ سانوں معصوم بنایا جو نہیں۔ اوہ سانوں معصوم بنایا نہیں تے معصوم دی ڈیمانڈ وی تے کوئی نہیں نا۔ مطلب معصوم اوہ اے جیہڑا گناہ کر ہی نہیں سکدا، تو ساڈے چ گناہ دا پرزہ لگا ہے۔ تو اس توں ہی تے اللہ فرمایا، میں 49 چھڈ دیاں گا، 51 کر۔ بھئی سمجھ آئی کہ نہ آئی؟ جنا تسی دوجیاں کماں تے اسی راتی گن کے سونے آں نا، بھئی اج اتنی بچت آئی ہے تے اج اتنا گھاٹا ہویا ہے، ایہہ وی گن کے سویا کرو بھئی اج گناہ کتنے کیتے نیں تے نیکیاں کنیاں کیتیاں نیں۔ تے جے تساں نیکیاں ودھا لئیاں تے مبارک ہووے، تہاڈا دن اچھا گزریا۔ توجہ ہوئی کہ نہ ہوئی؟ اور ولی، مطلب ولی دی ڈیفینیشن کی ہے؟ ہر چیز دی تعریف ہے نا کہ اس چیز دی آہ تعریف ہے، اینوں آہ سدے۔ ولی کینوں سدے؟ بھائی، جس دیاں نیکیاں اوہدیاں گناہواں توں زیادہ ہو جان، اوہ ولی ہے۔ معصوم دی بات نہیں ہو رہی، ولی دی بات ہو رہی۔ صالح دی تعریف اگر آپ پڑھو گے کہ صالح کینوں سدے نیں، صالح آدمی، تو صالح اس نوں کہندے نیں جیہدیاں نیکیاں دی تعداد اوہدیاں گناہواں توں زیادہ ہو جائے، اوہ صالحین وچ شمار ہو گیا۔ میرے عزیزو، میرے ساتھیو، میرے اللہ فرماندے نیں، فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ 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 وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ بندہ صالحین وچ شمار ہون لگ پوندا ہے جدوں اوہدیاں نیکیاں دی ریشو اور اوہدی نیکیاں دی تعداد اوہدیاں گناہواں توں زیادہ ہو جائے، اس بندے نوں مبارک ہووے۔ اے بندیو، اللہ دیو، تسی ایہہ بندیاں توں کیویں توقع کردے ہو کہ انہاں کول غلطی نہ ہووے؟ ایہہ توقع تے اس نے بندیاں تے کیتی جیں بندے بنائے نیں۔ نہیں سمجھ آئی گل؟ ایہہ ڈیمانڈ تے اللہ دی نہیں، غلطی نہیں توں کرنی۔ ایہہ ڈیمانڈ اللہ دی فرشتیاں توں ہے، کیونکہ انہاں چ پرزہ ہی کوئی نہیں گناہ کرنا۔ تو ساڈے چ تے پرزہ لگا ہے، تے جیہڑا پرزہ لگا ہے، اوہ کسے ویلے حرکت چ آؤنا ہے۔ اوہ کسے ویلے حرکت کرے گا، تو اگر کرے گا تو اوہدے نال اک پرزہ نیکیاں والا۔ اک نفس امارہ ہے نا، تے اک نفس مطمئنہ ہے۔ تو آپ نے ان ڈھہنا ہے تے ان جتھینا ہے۔ تو جدوں اسی بندیاں نے آہنے آں نا، فار ایگزامپل اسی آہنے آں بھئی، اوہ بندہ ہے کوئی، مطلب، اوہ سگریٹ پیندا ہے، فار ایگزامپل، یا ڈرنک کردا ہے، ڈرنکر ہے، شراب پیندا ہے۔ اسی اوہنوں نا، چھڈ پراں، تیری کیہڑی نماز ہے؟ پراں بہہ جا۔ اودوں توں شراب پینا ہے، اودوں توں نمازاں پڑھنا ہے۔ بھاجی انج نہ کریا، بھاجی انج نہ کریا کرو۔ تہانوں تے مینوں مفتی نہیں بننا چاہیدا، تے نہ مسیت اگے سٹاپر بننا چاہیدا۔ میں خبردار، اساں تینوں تے لنگھن نہیں دینا، جیہدی مسیت ہے اوہ جو نہیں منع پیا کردا۔ اوہ آہندا ہے، گناہگار وی آؤن میرے آل۔ جی میرے عزیزو، میرا اللہ قرآن وچ فرماندے نیں، إنه كان للأوابين غفورا۔ اللہ آہندا ہے، جیہڑا گناہ کر کے وی آوے، اوہنوں آؤن دیو۔ بھائیا، تسی بندیا، اے توں کیہڑی نماز پڑھنا ہے؟ توں تے شراب پینا۔ اوئے پینٹ والیا، پراں ٹر جا، تیری کیہڑی نماز؟ بھاجی، پینٹ والے نوں وی آؤن دیو، بھاجی، گناہگار نوں وی آؤن دیو۔ تسی انج سمجھو بھئی مسیت ہاسپٹل ہے روحانی، مسجد روحانی ہاسپٹل ہے، ایہہ سپرچل ہاسپٹل ہے۔ آپ ہاسپٹل وچ انہاں بندیاں نوں داخل کرنا چاہندے ہو جیہڑے صحت مند نیں؟ نہیں سمجھ آئی گل؟ مطلب آپ چاہندے ہو کہ ہاسپٹل صرف، مینوں تے ایہناں نالوں اوہ دکاندار صحیح لگدا اے۔ مطلب یار، ایہہ ایتھے منڈا بیٹھا اے ساڈا، ایہدی سکوٹراں والی دکان اے، سکوٹر صحیح کردا اے۔ ایہہ باہر بورڈ لکھ کے لا چھڈے بھئی خراب سکوٹراں دا داخلہ منع اے۔ نہیں سمجھ آئی کہ نہیں آئی؟ کہ خبردار، خراب سکوٹر ایتھے نہ لیاویں۔ تے بھائیا دکان کس دی آ؟ مطلب ای تیرا اے بھئی توں خراب صحیح کرنا اے، تے مولوی وی اسے کم واسطے، درویش اپنی خانقاہ وچ اسے واسطے بیٹھا اے، مولوی منبر مصلے تے اسے واسطے بیٹھا اے کہ خراب سکوٹر وی اندر آؤن دیو۔ آ کول بیٹھا تے کوئی پیچ کس چھڈاں گے، ہو جائے تے ٹھیک۔ اوہ آہندا نہیں، صحیح اندر لیاؤ۔ ایہدا مطلب اے مکینک کمزور اے، اوہ صحیح کر نہیں سکدا، جس توں آہندا اے تے نہ آؤ۔ نہیں، آؤن دیو، سب نوں آؤن دیو، کول بہاؤ، پیار کرو، محبت کرو۔ انسان دی جیہڑی، امام غزالی نے تے ویسے اوہ اپنے رنگ چ لکھیا اے تے میں اوہنوں پنجابی چ دسنا بھئی، پہلی نیکی کروا دینی دھکے نال۔ آ کسے بیلی نوں پھد لیاؤنا، آ تے نہ نماز پڑھا کے چھڈنی یا جمعہ پڑھا کے چھڈنا اے۔ ایہہ انج اے جیویں ٹریکٹر نوں دھکا لایا۔ یعنی تھوڑا جیہا ریڑھنا پوندا اے، اگوں مڑ آپے ٹردا جاندا اے۔ پھد کے وی لیاؤ۔ میں اس بیلی نوں بیلی نہیں سمجھدا جیہڑا کتے کم تے کٹھے کرے تے جنت وچ مڑ کلا جائے۔ جنت وچ وی جانا ای تے بیلیاں نال لے کے جانا۔ انہاں نوں آکھ، تاش چ رل کے پھینٹدے رہے آں، ہن مسیتے وی رل کے ہی جانا۔ پتہ نہیں، میں توبہ کر لئی اے تے تسی ہن موجاں لو۔ میں تینوں صحیح نہیں سمجھدا بھائی، توں نیک ہو گیا ایں، پر سواد نہیں دتا۔ نیک اوہ اے جیہڑا اپنے بیلیاں نوں وی نیک کرے۔ نہیں، مطلب، ویکھو نا، اسی جو فون کرنے آں بھئی، سروس ایریے تے جانا ای، اسی KFC تے برگر کھان جانا۔ تے اوہ آہندا بھئی، ایویں 5 منٹ کھلو، میں آ جناب کپڑے بدل کے آیا۔ ہن اینی تے آکھ سکدے ہو، لعنتیا، KFC تے جانا ہووی تے بدل کے آ جانا ایں، مسیتے آؤنا ہووی تے آہنا ایں بھئی میرے کپڑے نہیں صحیح، تیری نیت نہیں صحیح۔ گل دی سمجھ آئی اے کہ نہیں؟ مطلب، اودھے جانا ہووے تے توں آہنا ایں۔ اور مڑ پتہ کی اے؟ آکھی دا نا، بس چوک وچ کھلونے آں، توں بدل کے آ، تے دو پیر چا کے مڑ پچھاں ہٹدا اے۔ ہن جایا جے نا۔ ہاں، میں اڈیک کریا۔ ادھے کپڑے آؤن لگیاں، اوہ راہ چ بٹن بند کردا ہوندا، بس نکل نہ جان۔ تے جانا کتھے؟ KFC۔ ابے مسیتے آؤنا ای تے جنت تے جانا ای۔ ایدے آؤن لگیاں توں کہنے آہندا کہ ہن چوک وچ کھلویا اے، میرے آؤندیاں تے جایا جے نا، میں اج تہاڈے نال جاواں۔ بندہ تے اوہ اے نا بھائی کہ اوہ اپنے بیلیاں نوں وی نال لے کے آئے اور نیکیاں دی دعوت وی انج ہی دینی چاہیے۔ حضرت ابو بکر صدیق تے حضرت عثمان غنی، ایہہ رسول اللہ دے میوچل فرینڈ سن۔ You know mutual friend? یعنی ابو بکر حضور دے وی بیلی آئے تے حضرت عثمان دے وی آئے۔ میوچل فرینڈ ہو گئے، دوواں پاسے رابطہ سی۔ تے جدوں کلمہ پڑھیا نا، تے سدھے سرکار دی بارگاہ، حضرت عثمان دی بارگاہ۔ فرمایا، عثمان، یار ہن تے راہ سدھے ہی میں لگ گیا ہوں، آ جا، توں وی لگ جا۔ پھد کے لیاندا اے تے دوجے نمبر تے کلمہ پڑھا دتا۔ اینوں وی پڑھاؤ جی، ایہہ وی یار۔ مزہ آیا نا؟ مطلب ایہہ کہ مزہ ایہہ آیا کہ بھئی اساں کلیاں نہیں جانا جنت وچ، نال انہاں نوں وی لے کے جانا۔ بات جیہڑی ہوندی اے نا، بندے انہاں دے دلاں دی میل بڑی ڈاڈھی تے ضدی ہوندی اے، اوہ جاندی نہیں۔ آہندیاں رہنا چاہیدا اے، آہندیاں رہنا چاہیدا اے، آہندیاں رہنا چاہیدا اے۔ آہندیاں آہندیاں اثر ہو ہی جاندا اے، تے جے نہ وی ہویا تو ساڈا فرض تے ادا ہوندا پیا اے۔ بس اس نے اپنی تھاں نہیں چھڈی تے دعوت دینی اساں وی نہیں چھڈی، بھئی یار آویا کر۔ یار ہوندا رہے۔ تو عزیزو، ساڈا معیار اے کہ اساں نیکیاں دی تعداد گناہاں نالوں ودھانی اے بھائی۔ نیکیاں دی تعداد گناہاں نالوں، اور ایندا اثر ہووے گا، جس دن تساں ایہہ لائن کراس کر جانی اے، اس دن آپے ہی گناہاں دی تعداد دن بدن گھٹنی شروع ہو جائے گی۔ ایہہ نوٹ کر لینا، آپ تجربہ کر لینا۔ شرط اس بندے دے دل وچ گناہ میل پیدا کرے گا، اوہ بندہ بے چین رہوے گا، کھٹکا رہوے گا اوہدے وچ کہ یار، ایہہ میرے کولوں نا ایہہ کم غلط ہو گیا۔ ہن بے چینی رہوے گی۔ آ جائے گل اصل۔ پیارے دوستو، پیارے عزیزو، یاد رکھو، بات پھر دور نکلدی گئی۔ چنگے یار، چنگے دوست، اچھا تعلق سرمایہ ہوندا اے۔ بندے نوں زندگی وچ جدوں کوئی پرابلم بنے، جو اوہدا کسے نال اچھا تعلق ہووے تے اوہ تہانوں نال کھلوتا نظر آوے گا۔ حضور میاں صاحب فرماندے نیں، دنیا تے جو کم نہ آوے، اوکھے سوکھے ویلے اس بے فیض سنگی نالوں بہتر یار اکیلے۔ بھائیو، ساتھیو، اے سجنو، میں آہنا ہونا، جدوں مسیتے آؤ نا، اپنے بیلیاں نوں آکھیا کرو، آ چلیے۔ جو آکھن نا بھئی یار، میں بندہ بڑا غلط ہاں، میرے کپڑے نہیں، انہاں آکھیا کرو، آ جا۔ فقیر ایہہ آہندا اے، فتویٰ کوئی نہیں۔ مولوی پھر بعد وچ مینوں آہندے نیں، بھئی تساں فتویٰ دتا اے، تے میں اس توں ہی کہنا بھئی فتویٰ کوئی نہیں، مشورہ اے۔ فتویٰ کوئی نہیں، فتویٰ تے مفتی دیندے ہوندے، اسی تے بھاجی مفتی آں ہی نا۔ عرض پئے کرنے آں، انہاں کہیا کرو، جویں دا وی اے، رب دے گھر داخل ہو۔ میرا ایمان اے، دنیا دے ہر بازار چ ٹھیک پیسے چلدے نیں، حضور دے بازار چ کھوٹے سکے وی چل جاندے نیں۔ دنیا دے ہر بازار چ ٹھیک پیسہ چلدا اے، ٹھیک کرنسی چلدی اے۔ حضور دے بازار چ کھوٹے سکے، میرے ورگے جو چل گئے۔ تسی وی چل جانا، تسی تے بڑے چمکدار ہو۔ اس توں دوستو آہنا، اگر کوئی آکھے، بھاجی میرے کپڑے نہیں ٹھیک، دراصل اوہدی نیت نہیں ٹھیک ہوندی، یار میں کم چنگے نہیں کردا، اوہ ٹھیک بول رہیا ہوندا اے۔ اوہنوں آکھیا کرو، آؤ بازارِ مصطفیٰ کو چلیں، آؤ بازارِ مصطفیٰ کو چلیں، کھوٹے سکے وہیں پہ چلتے ہیں، آؤ۔ ایہہ میں نہیں کہہ رہیا، دنیا بھر دے کھوٹیاں سکیاں نوں مدینے وچ صحیح کیتا جاندا اے۔ اللہ فرماندے نیں، ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك۔ اگر تہانوں میل لگ گئی اے، دل کھوٹا ہو گیا اے، پریشان نہ ہووو، آؤ بازارِ مصطفیٰ کو چلیں، آؤ بازار۔ اوہ بندہ اپنی غفلت دی نیند توں بیدار ہووے جیہڑا نماز دے ٹائم تے کلا اٹھ کے مسیت تے ٹر جاندا۔ نہیں، اوہنوں چاہیدا اے دوجیاں نوں وی بیدار کرے، بھائی او سنگیو، بھائی ٹائم ہو گیا جے، آ جاؤ یار۔ تے جیہدے نال گھنا پیار ہووے، اوہنوں باہوں پھد کے لے جانا چاہیدا۔ مطلب ہوندے نا، کجھ بندہ ایسے ہوندے نیں، انہاں دی بانہہ توں پھد لئیے تے مڑ انہاں توں نہیں چھڈایا جاندا، انہاں نوں پھد کے لے جاؤ۔ اک واری ڈیکھو، پھد کے دھونی توں تے ہیٹھاں ڈیکھو۔ آ دھونی سمجھدے ہو نا؟ آ گردن توں پھد کے ہیٹھاں ڈیگ دیو۔ تے آکھو، مالکا میں لے آندا ای، اگوں ایندا کنیکشن جوڑ۔ تے مالک کنیکشن جوڑ دیندا اے۔ تسی کوشش تے کرو، پیار کوئی نہ اپنے بیلیاں نال۔ عزیزانِ من، بڑا مشہور واقعہ اے۔ جیہڑے بابیاں نہیں مندے، انہاں دا سانوں کوئی نہیں پتہ، جیہڑے مندے نیں انہاں دا واقعہ۔ اک بزرگ حضرت بایزید بسطامی رحمۃ اللہ علیہ گزرے نیں۔ انہاں نوں کسے دسیا بھئی تہاڈے نا شہر وچ اک عورت اے تے اوہ دھندا کردی۔ آپ سمجھ گئے ہو نا؟ اوہ دھندا کردی اے۔ تے سرکار اوہدے گھر ٹر گئے۔ مصلیٰ اگے وچھایا تے اوہ جیہڑا بندہ اوندا گانا بجانا سنن والا آوے، اوہ ویکھے بھئی ایتھے اج بابے ہوری بیٹھے۔ اوہ سائیڈ توں، اس آکھیا، بھئی اج بندہ کوئی نہیں آیا گانا سنن والا، پتہ کرو۔ اوہ نوکرانی آئی تے اس آکھیا، جی اک بابے ہوری بیٹھے۔ اس آکھیا، بابے ہوراں نال پراں کتے اگاں پچھاں ہو جان۔ انہاں آکھیا، جی بابے ہوری آہندے نیں، اسی اگاں پچھاں ہون نہیں آیا، ایتھے ہی آیا۔ انہاں آکھیا، فیر اتے آ جا۔ بابے ہوری اتے آ گئے۔ بابا جی نے، انہیں آکھیا، بابا جی، اسی پیسے لے کے گانا کرنے آں۔ بابا جی فرمایا، پیسے تیری مرضی دے تے کم ساڈی مرضی دا۔ اس آکھیا، منظور اے۔ سرکار فرمایا، پیسے آ لے، کپڑے پا کے آ ذرا اچھے، جیہڑے پاک ہون۔ اوہ عورت گئی، انہیں اوہ کپڑے فیشن ایبل، بابیاں آکھیا فیشن ایبل نہ پا، اوہ پا جنہاں وچ شرم حیا ہو۔ اوہ عورت اوہ لے آئی۔ بابا جی حکم کرو۔ فرمایا، دو نفل چا پڑھ مصلے تے کھلو کے تے ساڈے پیسے پورے ہو۔ مڑ اوہ معاہدہ ہویا، بعد کم ساڈی مرضی دا ہونا۔ اس آکھیا، چلو جی ٹھیک اے۔ اس وضو کیتا، وضو بابے ہوراں کرایا، کرا کے مصلے تے بہایا۔ مصلے تے بہا کے جس لے اس پہلا سجدہ کیتا تے بابے ہوراں پچھوں ہتھ اٹھائے۔ بھا جی، کم تے بابیاں دا آ اے۔ جے سمجھ لئیے بابیاں دا کم کی، تاں آہ کم اے بابیاں دا۔ جیہڑے بھٹکے نیں انہاں نوں راہ تے۔ ہن اج کل مطلب ساڈے بندے کی کردے نیں جی، اسی جی دو بندے سدھے کیتے نیں۔ میں کی کیتے؟ اوہ جی ہتھ بنھ کے نماز پڑھدے، اسی چھڈا آئے آں۔ میں کہیا سوہنا کیتا اے۔ واہ جی واہ۔ سمجھ آئی کوئی؟ تے کئی ایڈے سیانے مولوی نیں، اوہ کسے اک نوں صحیح، مطلب اپنے فرقے چ لے آؤن، تے اوہنوں مڑ منبر تے لجا کے تے اوہنوں وکھیندے نیں سارے جہان نوں، بھئی آہ فرقہ اسی ایندا تبدیل کرایا۔ منبر تے بیٹھے آں، جے اسی انج کردے ہوندے تے یوٹیوب ویڈیوز نال بھری پئی ہونی اے۔ جنے ساڈے درویشاں نال سدھے ہو کے سدھی لین تے آئے، پر اسی آہنے آں ہن انہاں دی کی مشہوری کرنی جے آہ اگے ڈنگے آئے تے اسی سدھے کی۔ اوہ چرسی چڑھ گیا مولویاں دے ہتھ۔ انہاں آکھیا بھئی چل ساڈے نال۔ اوہ ٹر پئے، پہلے پنڈ گئے تے انہاں آکھیا کھڑا ہو۔ اوہ اگے بندے بیٹھے، انہاں کہا، یہ پہلے چرس پیتا تھا، ہم نے اس کو سیدھا کر دیا۔ اوہ بندہ جناب مڑ اوہ شدہ شرم تے ہویا، بھئی چلو۔ اگلے پنڈ گئے، انہاں مڑ اوویں کھڑا کیتا، یہ تبلیغ کی برکت دیکھیے، یہ پہلے چرس پیتا تھا، اب ہم نے اس کو سیدھا کر دیا۔ یہ ہے تبلیغ، یہ ہے دن لگانے کی برکت۔ اوہ جی بندہ جلے چوتھے پنجویں ٹھڈے گیا، اس آکھیا جی ہن مینوں اٹھن دیو۔ اس آکھیا جی میں پہلے چرس پیندا، اونج صرف میری ماں نوں پتا تے یا مینوں پتا۔ تبلیغ دی برکت نال تے انہاں مولویاں دے نال ٹرن the برکت نال پوری تحصیل وچ پتا لگ گیا میں چرسی۔ گل نہیں سمجھ آئی کوئی؟ ایہہ فلانا بندہ جی ایس راہ تے ٹریا سی، ایہہ جی اسی اینوں سدھیاں کر دتا۔ ایہہ فلانا بندہ ایس راہ تے ٹریا سی، اسی اینوں سدھیاں کر دتا اے۔ اپنے اپنے فرقیاں ول انج بندے چھکدے نیں جیویں اڈے تے سواریاں کھچدے نیں۔ ساڈے اچ بہت، ساڈے ایہہ انہاں تماشا بنایا۔ صاحب، اللہ دا فضل اے تے اوہدا بڑا کرم اے، اسی تے پورے پورے پنڈ سدھے کر چھڈے۔ اج تک نہیں کسے دی ویڈیو بنا کے چاڑھی۔ ہن اینوں شرمسار سارے جہان چ کرنا اے، پہلاں لین توں لتھا تے ہن چڑھ گیا۔ ایہہ کم کرنا ای نہیں، ایہدی ضرورت ای نہیں۔ کیوں؟ جیہدے واسطے تساں ایہہ تبلیغ کیتی اے، اوہ جاندا اے۔ تے ریکارڈ اوتھے بننا چاہیدا اے، بندیاں سانوں کی دینا؟ بندیاں کولوں مینوں کی چاہیدا اے؟ میں انہاں نوں وکھاواں، ویکھیا جے میری تبلیغ نال بندہ سدھا ہویا۔ میں بندیاں توں کجھ لینا؟ میں جیہدے توں لینا اے، اوہ ویہندا پیا اے۔ میں ایہہ کملے رملے دی گل سن کے وی کجھ بندے لین تے ہو تے گئے نیں۔ اوہ اوتھے ہو گیا تے سارا ہو گیا۔ عرض ایہہ سی کہ بابیاں دا کم ایہہ سی، حضرت بایزید بسطامی رحمۃ اللہ علیہ نے اوہنوں سجدے چ پا، جدوں پہلا سجدہ اس عورت کیتا، بابیاں ہتھ اٹھائے، یا اللہ ایہہ بے پردہ، اینوں پردہ دار بنا، یا اللہ ایہہ بے حیا، اینوں حیا دار بنا، یا اللہ ایہہ لین توں لتھی، اینوں لین تے چاڑھ دے۔ آ پہلے سجدے تے ای اللہ دے فضل نال دل دی دنیا بدل گئی اے۔ کم بابیاں دا ہوندا اے۔ ایہہ آ نا، کڈھ کے وی کسے نوں لے آویا کرو، کلیاں جنت جاؤ۔ عزیزانِ من، درویش اوہ اے جیہڑا بھٹکیا اوہنوں سدھے راہ تے لے آوے۔ تے اللہ اگے دعا کرے، تیرے در پہ لانا میرا کام تھا، اس کی بگڑی بنانا تیرا کام ہے۔ ٹھوکریں کھا کے گرنا میرا کام تھا، ہر قدم پہ اٹھانا تیرا کام ہے۔ عزیزو، اللہ کریم اپنے محبوب دا صدقہ سانوں حضور دے دین دا خادم بنائے۔ تے سارے اپنے اپنے گھر آلیاں نوں، اپنے اہل و عیال نوں، اپنے بیلیاں نوں، جیہڑے نہیں وی بیلی مسلمان نیں، انہاں نوں دعوت دتا کرو مسیتیں آؤن دی کہ بھائی آ جاؤ مسجد چلیے۔ مساجد نوں آباد کرو، اللہ راضی ہووے۔ وما علینا۔